اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن آلے تے سنن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ تے ایہہ بھائی صادق صاحب نیں، دکاندار، سملیاں توں آئے نیں۔ ایہہ اوہناں دا نال بیٹا خرم شہزاد، ایہہ جنان ہوندا اے۔ تے ایہہ ساڈے پیر بھائی نیں نذیر صاحب۔ تے ایہہ سامان اوہناں دے ماموں نیں۔ بڑا شوق سی ایہناں نوں، بڑا چاء سی ملن دا۔ تے میں کہیا، چلو ٹھیک اے جی، تسی ٹائم کڈھ کے آئے او، تہاڈی مہربانی۔ اسی نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میاں اقبال میں انج کیتی، او جیویں موسیٰ نال خدا کیتی۔ تے نہیں فرق کیتا تیری پوجا وچ، او نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکیا، او باقی ساری رسم ادا کیتی۔ کیا بات۔ تے اگے اعجاز دا وی فیر شعر ہونا چاہیدا اے۔ کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، او کدی گل نوں منیے چپ کر کے۔ کوئی بتاں نوں ویکھ کے دین گالی، او کوئی بتاں نوں منن سبب کر کے۔ تے اسی سائیاں سچیاں کہن والے، او ملاں وانگ نہیں مننا ڈھب کر کے۔ رب بندے وچوں ملدا سردار سائیاں، او جے کر بندے نوں منی رب کر کے۔ آ نہیں آیا میرا دلبر ماہی، ایویں بول نہ جھوٹیا کاواں، او توں جھوٹا تیرے بول وی جھوٹے، او تینوں تاڑی مار اڈاواں۔ تے جے پکی خبر ملن دی دیویں، او تینوں کٹ کٹ چوریاں پاواں۔ آوے ماہی کر جا دیداں، او کتے روندی نہ مر جاواں۔ تے ایہہ جی بھائی انور صاحب نیں، گرائے گرائے توں، گرائے ایہناں دا پنڈ آ گجرات دے نال۔ ویرک۔ ویرک۔ تے ایہناں دی بڑی خواہش طلب سی، چلو مہربانی ایہناں دی، ایہہ وی آ گئے نیں، چلو کم پیا چلدا اے۔ تے تہاڈی کی فرمائش اے؟ تسی وی دسو، اک دل تے چاء ہوندا نا۔ تہاڈے بعد دا چاء اے۔ تے ایہہ صادق حسین تے پیا آہندا بھئی بابے قصور مند وی کوئی دو ترے شعر ہو جان۔ جی۔ چلو فیر کوئی دو چار میاں صاحب ہوراں دے آ جان۔ تے بابا قصور مند آہندا اے، او کر گئے کوچ نیں شاگ دا ایتھوں، اکھیں ویکھیا ای کیہڑا ظن رہیا، کجھ دے ہتھوں اج ہتھ تیرے، او جاندی وار نیں ہتھ وچ کن رہیا۔ اوتھے پئیاں لوڑاں فیر توں آکھنا اے، او کاہدے واسطے جوڑدا دھن رہیا، دن رات دے وچ تیاریاں نیں۔ او قصور مند وی بسترے بنھ رہیا۔ تے گڈی والیا تیری نہیں گڈی، ایہہ گڈی اے کسے خریدار دی اے۔ 2-4 روپئیے جدوں خرچ لیندا، او کجھ ہو جاندی اسوار دی اے۔ تے کدے نال خیال دے سوچیا ای، اوئے ہارن جدوں وچھوڑے دا ماردی اے، قبضے والیاں دا قصور مند قبضہ ہر شے پروردگار دی اے۔ تے جے آیا تے لبھ کوئی سبب چنگا ایتھوں جان والا، او ایتھے بیلیا راہی ایں توں، تیرے نالوں چنگے لکھاں اڈ گئے وانگ ککھاں، اے بہو نہ بہندا جیہڑی جائی ایں توں۔ تے ہر چیز دا مالک اے او آپ مالک، ہر اک کہے ربا میرا سائیں ایں توں، اور توں کسے چیز دا مالک وی نہیں قصور مندا، او سائیں خوان دا وی فیر گناہی ایں توں۔ ہاں جی۔ تے میاں قصور مند آہندا اے، او کھوتے وانگ نہ جیہڑا اڑی چھڈے، اوہنوں آکھدے نیں بندہ دھڑے دا اے۔ او جیہڑا بھونک کے کسے دے گل پے جائے، اوہنوں آکھدے نیں جگرے بڑے دا اے۔ تے دانش مند دی گل نوں سنے کوئی نہ، ویکھیا پینچ فراڈیا پرے دا اے۔ نہ دشمناں ڈر نہ سجناں آس قصور مندا، او ڈھکن وی کیہڑے گھڑے دا اے۔ او جے سجناں دی آس یا دشمناں دا ڈر نہیں، او ہے وی کی اے؟ او کجھ وی نہیں، جنوں سجنیں آس نہیں، دشمنیں بھؤ نہیں۔ بھؤ نہیں، او ککھ۔ او کجھ وی نہیں۔ او ککھ۔ تے اگے بھائی انور، میرا وی تہاڈے نال بھائی اک انگلینڈ۔ اچھا۔ ایہہ ملاقات نہیں ہوئی۔ کیوں؟ اوتھوں آؤن تاں کرونے شرونے دی وجہ نال سوڑے تے بڑے نیں۔ ٹھیک ہے۔ تے او آہندے ہوندے نیں بھئی آہ میرا شعر جیہڑا نا مینوں پسند ہے۔ چلو ہور وی شعر ہے نیں، اونج شعر بہت ہر اک نوں پسند ہوندا ہے۔ سرکار آہندے نیں، اج اس گھر وچ آون جاون ہووے، تے اوتھے رویے وانگ بھراواں، ہاں نے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے اک میرا بھائی اے سکندر چیمہ، آزاد چیمے دا پتر اے اوہ۔ ایہہ نیویں اے۔ اچھا، اچھا۔ پار۔ اج صبح ای اوہدا فون آیا سی۔ جی۔ تے اوہنے آکھیا بھئی میرا وی ناں وچ ہونا چاہیدا۔ ہونا چاہیدا۔ میں کہیا بھئی سجن بندہ بھائی وی اے تے تیرا ناں تے آوے دا، کیوں نہیں آؤندا؟ تے سکندر میاں صاحب ہوری لکھدے نیں، او جیہڑی یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، اوہ جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے جیہڑی مہندی رنگ نہ دیوے، اوس مہندی دا کی لانا؟ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا؟ اگے سرکار آہندے نیں بھئی یار، جے دل دینا وی ہووے تے اوتھے دیو جتھے تہاڈی کوئی قدر ہووے۔ جی۔ پچھان والا ہووے۔ پچھان والا ہووے۔ دل دئیے تے اوتھے دئیے، او جتھے محرم ہووے دل دا، بے قدراں نوں دل نہ دئیے، اوتھوں برا نتیجہ ملدا۔ تے سدا نہ باغی ہوئے بلبل بولے، تے سدا نہیں باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ ایہہ ٹائم ٹائم نال کم نا، سدا کم اکو جیہا کوئی نہیں۔ دن چڑھدا، چھاں ہوندا، دوپہر ہوندی اے، اگر لگا جاندا تے ڈب جاندا ہووے کوئی۔ سرکار فرماندے نیں، فکر اے نا اک۔ او بھر لے کڑیے لوئے لوئے، تے جے بھانڈا تد بھرنا، شام پئی بن شام محمد، او گھر جاندی نے ڈرنا۔ تے سرکار آہندے نیں، آ ذاتاں دا مان نہ کریں۔ ذاتاں دا نہ مان کریں توں، او کڈھ چھڈ دلوں بھلیکھے۔ بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ گل وی مسجد دے وچ ہن کوئی چیمہ ہوندا، کوئی چٹھہ ہوندا، کوئی ایم پی اے وی آ جائے تے اوہنے اک ای صف وچ کھڑونا۔ نہیں، پچھوں منڈھ نہیں اپنا ویہندے جے، اکو ای بے، اکو ای پیو۔ کوئی چٹے تے کوئی کالے تے کوئی کبوتر دے۔ تے اک کالے، اک سبز کبوتر، او اک چٹے بن آئے۔ چٹے کالے ملن محمد، تے نہ بن بھین پرائے۔ تے ٹر گئے نیں یار محبتاں والے، او نالے لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ جنہاں نوں ویکھ کے تے ٹھردا سی دل، اج اوہ نظر نہیں آؤندے۔ تے بھائی انور سرکار لکھدے نیں، او میلہ میلہ ہر کوئی آکھے، تے میں وی آکھاں میلہ، جس میلے وچ میل نہ ہووے، اوہ فیر کاہدا میلہ، تے سکے رکھ کدے ہرے نہیں ہوندے۔ اوئے ناریاں وی سک جانا، مر گئے کدے فیر نہیں آئے۔ ایہناں جیوندیاں وی مک جانا۔ ایہہ دنیا اک مسافر خانہ، اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ ایہہ کوئی آ رہیا اے، کوئی جا رہیا اے۔ اونج فیر جان والیاں دے غم درد جیہڑے نیں، اوہ تے نہیں نا۔ نہیں جی، اوہ تے فیر غم درد تے پورے نہیں ہوندے۔ اوہ نہیں پورے ہوندے۔ کدی کوئی 200 سال وی ہاں جی کے جانے جانا۔ ہاں، جانے جانا۔ آخر موت اے۔ آخر موت اے تے جیہڑے جی خونی رشتے آلے نیں، اوہناں نوں سک رہنی اے تے اوہ دن اوہناں دا خون پگھرنا۔ ہاں، ایہہ صحیح۔ اس دن پگھرنا۔ ہاں۔ دو تن دن یاد کرن گے، فیر یاد کرن گے۔ اور سرکار آہندے نا کہ اوہی بندہ ہوندا اے جیہدے نال بندہ کھتیا نہیں ہوندا۔ تے جس ویلے اوہ روح وچوں نکل جاندا تے فیر اوہ اوتھے سرکار لکھدے نیں، آ جان نکلی تے مردہ بنیوں، اج کوئی ہتھ نہیں لاندا ڈردا۔ اج تینوں ایتھے رہن نہیں دیندے، او مان کرے جس گھر دا۔ فیر نہیں اوتھے رہن دیندے کہ اوہ سانجھ ہی مک جاندی۔ تے نال مالک دا نظام بنیا، مالک جو کوئی بنایا ٹھیک بنایا۔ بڑا لکھ شکر اے۔ ہاں۔ میں کوئی سرکار لکھدے نیں، آ چوگ جنہاں دی او موتی ہووے، تے اوہ نہیں چگدے دانے۔ کرم جنہاں تے کردے مرشد، اوہ کملے وی بنن سیانے۔ تے پڑھنے دا نہ مان کریں توں، او نہ آکھیں میں پڑھیا۔ او جبار قہار کہاوے، مت روڑھ سٹیں ددھ کڑھیا۔ اوتھے مان نہیں کوئی کرنا چاہیدا۔ پتل دا سن، پتل دا۔ اوہ چلو ٹھیک ہو گیا، اوہ تے فیر چلدا رہندا تے فیر تہاڈے کول آ جائے گا۔ ہن میری خواہش پوری کر، پتل دا سونا۔ تے نہ سرمہ بنن نہ کولے۔ پتل دا سونا نہیں بندا تے سرمہ بنن نہ کولے۔ سنو گل۔ تے پتل دا کدی سونا نہیں بندا، تے سرمہ بنن نہ کولے۔ او کانواں دی کی قدر محمد، او جتھے بلبل بولے۔ تے عذر بہانہ زور نہیں چلدا، جو آکھے سو کریے۔ او ڈیگر نوں جے ڈھینا ہووے، تے کاہنوں گھل گھل مریے۔ تے بانس وچوں خوشبو نہیں آندی، تے رس نہیں لبھدا چھلیاں، او نیت صاف نہ ہووے محمد، تے کجھ نہیں لبھدا وچ چلیاں۔